تیرا تھاپا سی۔ یار، اک تے تھاپا لے کے بہہ گیا یار ساڈا چنگا، میری نانی نے تھاپا دتا۔ آ تینوں چار وجنیاں تیرے۔ نہیں، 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 میں کہنا میری گل دا توں مذاق بنا لیا۔ میں کہنا سر آنکھوں پہ، سر آنکھوں پہ، سر، سر، حضور۔ جان تھاپا نا یار، یار نہیں، میں جان جان آکھن ڈیا تے جان اوہ ویکھو تپی جاندی۔ بجلی نہ بنو، جان بنو، بجلی نہ بنو، جان بنو، ہاں۔ تو بھائی سین یہاں پہ کچھ ایسا ہے کہ آپ کا بھائی ابھی کنوارا ہے، بھائی کی شادی میں، لیکن بھائی نے اوہدی چارپائی توڑ دتی۔ بھائی بابا جی بنن لگا سی ٹائیگر، بھائی نے پٹھی چھلانگ ماری، بابا جی بھائی دی منجی دا پاوا ہی ٹٹ گیا، ٹھیک ہے، پاوا ٹٹ گیا، صحیح کروانی ہے۔ بےبے نے کہیا، پتر، ایہہ منجی نہ صحیح تے تینوں ایدھر جیہڑا نا منجی کوئی نہیں ملنی تے تھلے سوئے گا۔ اس بعد مین ٹاپک کی طرف آتے ہیں۔ آج اتنی صبح صبح اٹھنے کا کیا مقصد ہے؟ آج بھائی ہمارے گھر میں آ رہے ہیں بہت ہی اسپیشل گیسٹ، جو کہ کسی تعارف کے محتاج نہیں ہے، آپ سب تو ان کو جانتے ہی ہوں گے، ٹھیک ہے۔ اور تو ابھی آپ کو تھمبنیل سے بھی پتہ لگ گیا کہ جی کون آنے والا، ٹھیک ہے۔ ماں جی کے، بھائی بڑے لوگاں توں پھر کیا ہوا، وہ ماں جی کے وہ بڑے فین نکلی۔ انہوں نے کہا، ماں جی، ہم آپ کے ٹک ٹاک پر ساری کی ساری ویڈیوز دیکھتے ہیں اور آپ کو بہت زیادہ چاہتے ہیں، ہمیں اپنی ماں جی کا فیس نظر آتا ہے، ٹھیک ہے۔ میں کہا، لو جی، ٹھیک ہے، آج ہم لوگ ملنے والے ہیں، ایک بہت بڑی شخصیت ہے، ٹھیک ہے، وہ ہمارے گھر آ رہے ہیں، ٹھیک ہے، اور بس اس کے لیے تیاری شیاری۔ اور ماں جی نے نیچے بابا جی مجھے فوری سے اوپر بھگایا کہ بھائی اوپر سے لے کے آؤ تم، نئی چادریں لے کے آؤ، ٹھیک ہے۔ ایہہ ویکھ رہے او پیٹیاں شیٹیاں اوپر پئیاں نیں ساڈا، ٹھیک ہے۔ ایہہ پیٹیاں دے اتے کپڑے کپڑے باجی نے دھوتے سی تے اس توں بعد باجی نے وچھائے کوئی نہیں اجے تک، ٹھیک ہے۔ ایہہ وی ماں جی نے مینوں اک 10 دن پہلے آکھیا سی، پتر جا کے اوہناں دے شال اتے پا آ۔ میں کہیا پا آنے آں، ٹھیک ہے۔ اجے تک میں تھلوں لے کے نہیں آیا۔ تے ہن بابا جی ایتھوں سامان شامان کڈھیے، سامان شامان کڈھ کے جیہڑا نا، اس توں بعد اوہ منجی جیہڑی توڑی گئی، ٹھیک ہے، ایہہ اوہدا پاوا شاوا کھلوتا ہے، ایہہ پاوا وی ایہناں جڑوانا ہے۔ بابا جی دیسی بندے نیں ساڈے گھر کئی شے پئے، تسی کہنا بھائی پورا سامان رکھیا، بھائی سامان گھرے پورا ہونا چاہیدا، ٹھیک ہے۔ اجے تے شکر کرو ماں نے ویڈیو ویکھ کے چیتے آیا نا ماں نوں۔ ایہہ جیہڑا پائپ ہے نا، ٹھیک ہے، ایہہ تھلے اوہ گیٹ دے باہر اس طرح باؤنڈری جیہی نہیں لگدی، ہتھ پھڑ کے تاں چڑھن واسطے، اس طرح، ایہہ اس طرح چڑھن واسطے، ٹھیک ہے، اوہ لوان واسطے پائپ آیا پیا، لیکن ایہہ ہے کہ 2 سال ہو گئے نیں میرے کول لگیا نہیں، ٹھیک ہے۔ ایہہ ہن ماں جی نے ویڈیو ویکھ لئی تے ماں جی نے ویڈیو ویکھ کے کہہ دینا، پتر سویرے بندہ لیا تے لوا، لیکن میرے کولوں نہیں لگدا۔ چلو جی، انتظار کو ختم کرتے ہیں۔ آج ہمارے گھر آنے والے ہیں بڑے بھائی اور چھوٹے بھائی، ٹھیک ہے۔ ماں جی کے بہت بڑے فین نکلے ہیں، ٹھیک ہے۔ زمزم الیکٹرانکس والے، وہ اب زمزم الیکٹرانکس اور زمزم پراپرٹیز، I think in کا دوسرا اکاؤنٹ ہے۔ تو ماں جی کے بہت بڑے فین ہیں، ماں جی سے ملنے کے لیے آ رہے ہیں۔ اور جو ہے نا، ابھی نیچے جاتے ہیں، کچھ تیاریاں شیاریاں ہیں، وہ دیکھتے ہیں ماں جی کیا کیا کر رہی ہے۔ اور چلو، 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 بھاگ، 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 بھاگ۔ Oh my God, oh my God, اوئے، ماں جی کدھر ہیں آپ؟ اوئے ہوئے ہوئے ہوئے، پھڑ لو، پھڑ لو، پھڑ لو، پھڑ لو۔ آئے ہائے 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 ہائے۔ کی کیتی پھرنا ہے ہن توں؟ میں کہن ڈیا ساریاں تیاریاں مکمل کر دیو جلدی جلدی۔ مہمان آن تے اوہناں نوں کوئی نا اک پلیژر جیہی فیلنگ آنی چاہیدی، ٹھیک ہے؟ تے کچھ ہن صفائی شفائی کر کے ہٹی آں۔ صفائی کرو، منٹ مارو تسی۔ اج باجی دا انتظار نہیں کرنا نا، میں کہیا توں باجی، ایہہ دروازے توں کپڑے وی لاہ لیا کرو۔ ساریاں تہاڈیاں چادراں دروازے تے ٹنگیاں ہوندیاں نیں۔ آہ وی چک لو، ایہہ چولستان اپنا سارے دا سارا چک لو، ایہہ نہ ہووے تسی۔ ہاں تے ایہہ وی چکو، ایہہ وی چکو، سارا دا سارا گھرے صفائی شفائی کر لیا کرو۔ ہن صبر تاں کر لا، ہن میں نہیں ہوندا صبر، صبر نہیں ہوندا، صبر کی گھڑیاں ختم ہو گئیاں، صبر کی انتہا ختم ہو گئی ہے، ٹھیک ہے۔ تسی جیہڑا نا، ایہناں نوں سٹو، ایہناں نوں اگ لا دیو، ایہناں نوں اگ لا کے ختم کر دیو، بس جلا کے راکھ کر دیو۔ ختم کر دے، پھر نواں تیرے پیو دی فیکٹری ہے۔ ان کو جلا کے راکھ کر دیں آپ۔ او صبر کر، حوصلے نال گل کر، ہنے پہنچن لگے آں۔ دل دھک دھک کرنے لگا، مورا جیا تم پہ مرنے لگا۔ اگر آپ لوگ ہمارے چینل کے اوپر نئے ہیں، چینل کو ابھی تک سبسکرائب نہیں کیا، پکا نہیں کیا ہوگا نا، پکا نہیں کیا ہوگا، بھائی کو یقین ہے، 100% یقین ہے اور پیور یقین ہے۔ چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن کو پریس کریں، تائی، چاچی، نانی، دادی، پھپھی جو وی ہے نا تہاڈیاں، جیہڑیاں تہاڈیاں معشوقاں نیں نا، اوہناں نوں شیئر کر دیو۔ تے جے بھرا ویکھن والے نیں، اوہناں دیاں معشوقاں نوں شیئر کر دیو۔ تے جے معشوقاں ویکھن ڈئیاں نیں تے آپدے مشکوکاں نوں شیئر کر دیو، ٹھیک ہے؟ شیئر کر دیو بس، چینل نوں سبسکرائب کر دیو، شیئر کر دیو، جداں کرنا کر دیو، بس مینوں سبسکرائبر چاہیدے نیں، مینوں 10,000 سبسکرائبر چاہیدے نیں، بس کر دیو یار، جداں ہوندے نیں کر دیو بس۔ بس بھائی نے کہہ دیا نا، بھائی نے جو کہہ دیا سو کہہ دیا، ٹھیک ہے؟ جو جٹ نے کہہ تا سو کہہ تا۔ بس ہن تہاڈا کم ہے پیار دکھانا، محبت دکھانا، ایسے کر کے۔ دیکھو، تین دے دیے، تین دے دیے۔ میرے ول گل، پتر میری گل سنو نا۔ یس۔ اماں جی دی گل وی کدی سن لیا کرو۔ سناؤ میری جان، سناؤ۔ نالے کہندے ماواں سانجھیاں تے نالے فیر گل نہیں سندے۔ اگر تسی میرا چینل سبسکرائب نہیں کیتا، ایہنوں سبسکرائب کر لو۔ ہاں، سبسکرائب کر لو، سبسکرائب مار دیو بس، ٹھیک ہے، کر دیو۔ جو کہہ رہا ماں جی نے، جو کہہ تا نا سو کہہ تا، بس کر دیو۔ اوکے۔ تے اج تہانوں پتہ ہے، اج میرے بہت ہی پیارے جیہے تے خاص جیہے بچیاں نے مینوں فون کیتا کہ اماں جی، اسی ملن واسطے آ رہے ہاں۔ تے میں ایسے واسطے چھیتی چھیتی میں کہیا لیڑا کپڑا کونج کے، گھر نکا جیہا، ایہنوں صاف کر لواں۔ کوئی کھانا وی چنگا جیہا بنا لیا جے، تہاڈی مہربانی۔ ایہہ نہ ہووے اوہی۔ آرڈر کرن لگی آں۔ آئے ہائے، آئے، واہ، ایتھے بابا جی ہوٹلاں دیاں روٹیاں چلن گیاں۔ واہ واہ، کیا بات، سواد۔ کدی کدی ساڈے لئی منگا لیا کرو، کدی ساڈے لئی منگا لیا کرو۔ اوہناں نے کدی کتے آنا، اوہناں the time تھوڑا جیہا، اوہ کہندے کنجوس جیہا ٹائم ہے ساڈے کول، ایویں اسی چھیتی چھیتی آنا۔ میں ایس واسطے ہنے ای فون کر دتا۔ میں کہیا پتر انج کرو، تکہ بوٹی، ملائی بوٹی، اچاری بوٹی، مٹن کڑاہی تے نال کرکرے جیہے نان سپیشل۔ جدوں میں فون کراں، فوری تیار ہو کے تے میرے گھر پہنچ جانا۔ فون کرو اوہناں نوں کہ مہمان آ گئے نیں۔ ٹیسٹ تے کر، میری گل سنو، پہلے میں ٹیسٹ کراں گا۔ اوہ میں اپروو کراں گا، میں اپروو کراں گا۔ دیکھو، مہمان آ رہے نیں، ایہہ نا مہماناں نوں پسند نہ آوے ٹیسٹ، ایس وجہ توں تسیں فوڈ گارڈن توں آرڈر کرو، ٹھیک اے؟ منگواؤ اوہناں دا۔ کھانا اسیں تھوڑا تھوڑا کھانا اے، لیکن اسیں چاہ ضرور پینی، وڈا مگ بھر کے، جیہڑی ادرک والی چاہ سپیشل تسیں پیندے او۔ چاہ تسیں اوس ٹائم پیا دے، چاہ تسیں اوس ٹائم پیا دے۔ میری گل سنو، تسیں چاہ اوس ٹائم پیا دے جی، کھانا آرڈر کر لو۔ جی، جی، جی۔ کر، چھیتی چھیتی جا تے کلو انگور، 2 کلو سیب تے 2 درجناں کیلیاں والیاں تے کلو دہی تے 4 کلو ددھ اوہ لے کے آ، جیہڑے فیر اوہ ددھ پتی بناواں گے نا، کوئی پنج ست جنے ہونے نیں تے فیر اوہ۔ کی کیلے چاہ چ ڈبو ڈبو کھانے نیں؟ ہائے اللہ، ویکھو نا کیویں دے بچے نیں، وڈیاں دی گل تے ایہناں نوں اگنور کر دیندے نیں۔ استغفر اللہ، کدوں اگنور کیتا؟ کدوں اگنور؟ سمجھ نہیں آندی، ایتھے میرا تھاپا سی۔ یار، اک تے تھاپا لے کے بہہ گیا یار ساڈا، چنگا میری نانی نے تھاپا دتا۔ آ تین چار وجنیاں تیرے۔ نہیں، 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 میں کہنا میری گل دا توں مذاق بنا لیا۔ میں کہنا، سر آنکھوں پہ، سر آنکھوں پہ، سر، سر، حضور۔ ذرے نوازش۔ جدوں تسیں میری ویڈیو ویکھنی اے نا، ایہدی چنگی جھاڑ پٹنی اے، ایہنوں چنگیاں نال چنگیاں چنگیاں سنانیاں نیں۔ جدوں تسیں آئے، ہن ویڈیو تاں بعد چ ای لگے گی، لیکن جدوں تسیں آئے نا، میں تہانوں ساریاں گلاں دسنیاں۔ ہاں، ہاں۔ تسیں ایہہ تھاپا مینوں دے دیو نا، تھاپا دے دیو۔ میری جان، تھاپا۔ نہ یار، یار، نہیں، میں جان جان آکھن ڈیا تے جان اوہ ویکھو تپی جاندی۔ بجلی نہ بنو، جان بنو، بجلی نہ بنو، جان بنو۔ ہاں۔ کچھ لگدا، میں صحیح گل کرن ڈئی جیہڑی۔ تو میرا دل، میری جان، جان جہاں تو میرا مان اے۔ سن میری رانی، میرے خواباں دی کہانی، میں ہاں تیرا راجا تے توں اے میری رانی۔ اگے بھل گیا مینوں، میری ایڈی چنگی آواز نکل گئی۔ اوئے ہوئے، میں تے فلک نوں پچھے چھڈ تا۔ فلک میرے لیول کا نہیں ہے۔ تہانوں پتہ اے؟ ہاں۔ اوہ جیہڑے بچے آ رہے نیں نا، ہاں جی۔ میرے کی لگدے؟ کی لگدے؟ تہانوں گل دساں؟ اوہ میرے رشتے دار نیں، کسے نوں اگے پتہ نہیں سی۔ اٹ پٹو تے رائی نکل آؤندا۔ اوہ میری امی دے مامے دے پتر دے پوترے نیں۔ تے ٹھیک اے، اوہ میرے کی لگے؟ کزن۔ تے میرے کزناں نے آنا نیں، تے ویکھ لا اوہ نکے نکے میرے کزن نیں۔ بلونگڑے دے کزن۔ بلونگڑے دے کزن۔ اوہ ایس واسطے نا، اوہ لمی رشتے داری توں گھس کے چھوٹے ہو گئے آ۔ گھس کے چھوٹے ہو گئے۔ انہوں نے کہا، اب ہماری کزن جو ہے نا، اب یوٹیوب پہ آ گئی، اب ہماری کزن جو ہے نا، کیا کہتے ہیں، وہ بھی سیلیبرٹی بن گئی ہے۔ ہاں پتر، ویکھ لا توں، کڈی لمی رشتے داری اے۔ بندے رشتے دار، تہانوں پتہ ای نہیں، تسیں سمجھدے ای نہیں گے کہ چلو ٹھیک اے، روکڑا دیو۔ فیملی ای یوٹیوب تے۔ روکڑا دیو، روکڑا دیو، میں سامان لے کے آواں، روکڑا دیو۔ آ میرا پرس پھڑا۔ اج جائیداداں ویچ چھڈیاں نیں اج تے مائی نے، اج تے دل کھلا اے، اج تے دل وی کھلا اے، میں کہنا اج تے پیسے وی کھلے نیں۔ پتر، میری گل سنو۔ پتراں توں کیہڑی شے چنگی ہوندی اے؟ اوہ نا، اوہ ٹینکی چ تیل وی نہیں ہے، ٹھیک اے، تے کوئی 2000 روپے دے۔ 500 دا تیل پوا لئیں نا۔ 500 دا کی ہوندا؟ 500 دا 2 لیٹر تیل ہوندا، نہیں، 2000۔ آپاں کیہڑا ست چکر لاؤنے؟ میری گل سنو، کتے پروہنیاں سامنے میں باہر جاواں کم، کتے تیل مک جے، فیر کڈی بے شرمی والی گل اے وی، مطلب۔ ایویں مینوں ستایا نہ۔ نہیں، پٹرول مہنگا ہو گیا، 450 دا لیٹر ہو گیا، پتہ پرسوں the rate ودھیا۔ اوہ پرسوں the rate ودھ گیا، پرسوں the rate ودھیا، 475 روپے لیٹر اے، 500 دا تے 1 لیٹر ہونا۔ بیٹا، ٹینشن کیوں دینا اے توں؟ ہاں، تینوں شرم نہیں آندی؟ یار، میں ٹینشن دتی کوئی؟ میں، چلو، تسیں انج کرو۔ 5000 بتھیرا اے نا۔ اوہ 5000 دا کی ہوندا؟ ماں جی، 1200 روپے کلو انگور اے۔ کوئی شرم نوں ہتھ مار، 500۔ او بھائی، چنگے انگور 1200 روپے کلو۔ چنگے انگور 1200 روپے کلو آ۔ 5000 دا چلو فروٹ ہو گیا، 2000 روپیہ تیل دا دے دیو۔ 4 لیٹر پواؤنا، 470 روپے۔ ایہہ جیہڑی اے نا دو نمبری، میرے نال نہیں چنگی، نہ میں کرن دینی، ٹھیک آ؟ چلو، چلو، سمجھیا کرو، سمجھیا کرو اج۔ نہیں، بس آ 5000 دینا بس۔ ایہہ 5000 چ سارا کجھ ارینج کرنا؟ 5000 دے وچ نا ساریاں چیزاں لے کے باقی بچ گئے تے اوہدا تیل پوا لئیں۔ او یس، اوکے کرو، اوکے کرو، میں جا رہیا۔ اوکے۔ لے سر گیا۔ آپاں 1000 لا کے 4000 جیبی چ۔ ہائے، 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 ہائے۔ چابی کتھے اے؟ چابی تے دے دیو۔ چابی میں تیرے مگر لے کے آؤنی آ، گل کر ایہناں دی۔ میرے سے زیادہ اونچی آواز میں بات نہیں کی جائے، ٹھیک ہے؟ 5000 ہے میری جیب میں، 5000 ہے میری جیب میں، باس ہوں میں، باس۔ ہن تیرا 5000 نہ لاواں۔ اے تھاپا، واہ نانیے واہ، کیا بات ہے، نانی دی یاد آ گئی۔ ہائے، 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 کیا، میں کہنا نانی نے گن دتی اے، گن چلا دو جیہڑی گن، ٹھیک اے، پولیس وی پرچہ نہیں کٹدی۔ واہ نانی جی واہ، سلیوٹ۔ جا، پورا کسٹرڈ بناؤنا اے۔ ہائے ہائے، گلابی فلیور لیاواں؟ اوہ پیا وا، اوہ لیاندا اے، صرف ددھ دی کمی آ، ددھ تھوڑا وا۔ 500 روپے بڑا؟ آہو، 5 کلو لے آ۔ 500 روپیہ دیو۔ او 500 کہنا، 200 روپے کلو ددھ، 1000 روپیہ دیو۔ کوئی شرم نوں ہتھ مار، تینوں 5000 دتا اے۔ کتھے شرم؟ کتھے؟ ایہہ نہیں جاندا، ایہہ نہیں جاندا۔ شرم کتھے اے؟ ہتھ نہیں وجدا۔ اوہ ویکھ، اوہ ویکھو، کیا، کیا، کیا۔ چلا، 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 میں جا رہیا، جا رہیا، جا رہیا، جا رہیا۔ توں چھوٹی زبان سمجھدا ہی نہیں۔ جا رہیا، جا رہیا، جا رہیا، جا رہیا سر، جا رہیا، جا رہیا، جا رہیا۔ پئی نکلی اے۔ انج نہیں کم چلدا۔ چلو، یہ ابھی نکلتے ہیں جلدی سے۔ ابھی نکلیں جلدی سے، جا کے سامان لے کے آئیں، نہیں کلچ نہیں لبھنا تے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اڈن لگے، اڈن لگے۔ نکلو سپیڈ سے۔ یہ یاد رکھ رہے ہو نا آپ، بس ٹھیک ہے۔ یہ پھل ابھی پکنے لگے ہیں، پکنے کا انتظار ہو رہا ہے۔ اوکے، واپسی ملتے ہیں۔ Later. اوئے ہوئے ہوئے ہوئے، بڑی ٹھنڈ ہے، بڑی ٹھنڈ ہے بھائی، آکڑ گئی ہر شے دی شے، ہر شے دی شے۔ موٹر سائیکل لاک کر لیا، یس، لاک ہو گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، جنت الحلال و دوزخ الحرام۔ ایہہ کی؟ لیایا نہیں گا۔ تے تہانوں فون نہیں آیا؟ کی کرنا سی لیا کے فیر، جدوں کوئی اگر مہمان نہیں آ رہے تے؟ ایہدا مطلب ہن فون آیا سی تے اسی وی کھانوں چھڈ دینا وا؟ تے یار، اپنے کھان جوگا پیا تے اے اجے فریج دے وچ۔ توں ویکھیا فریج دے وچ؟ تاں ہی تے تینوں کہن ڈئی سی اینا زیادہ لیا۔ توں زیادہ لیا، ہن مہمان ہی نہیں آ رہے۔ او کملیا پتا، چلو نہیں آ رہے نا، تے ایہہ تاں ہن گل ایتھے رہ گئی وی نہیں آ رہے، تے اوہناں نے جیہڑا کھانا سی نصیب اوہناں دے سی، اسی یار کچھ کھانا وا نا۔ ہوا یہ ہے کہ جی ان کو بن گئی ہے کوئی ایمرجنسی، ٹھیک ہے، اور جس میں ان کو جو ہے نا وہ کہیں اور جانا پڑ رہا ہے، اور انہوں نے کہا یار کہ ابھی کے لیے بھائی معذرت، ٹھیک ہے، تو ہمارا یہ شارٹ ٹرپ ہے اور جو ہے نا یہ ایک ویک کا بھی نہیں ہے، شارٹ ٹرپ ہے بالکل۔ تو جو ہے نا ابھی مشکل ہے، کیونکہ رات کو بات ہوئی تھی ان سے، تو جو ہے نا ابھی نہیں، پاسیبلٹی نہیں بن رہی۔ تو انشاءاللہ دوبارہ ہم جلدی چکر لگانا ہے ہم نے دوبارہ، ٹھیک ہے، اور لانگ ٹرپ پلان کر کے آنا۔ تو انشاءاللہ پھر ضرور۔ تے ہن جدوں تہانوں وی فون آ گیا، تے ہن میں کہیا ایویں فیر کی کرنا، فیر تسی میں پیسے خرچ آندا نا جی، ٹھیک ہے، تے فیر مینوں آندے نوں فیر مینوں گھرے جتیاں ہی پینیاں سی۔ مطلب میرے سر چ لتر پینے ہی پینے نیں۔ جے میں خرچ آندا فیر کہنا سی، لے مہمان تے آ نہیں رہے، توں 5000 دا 5000 ہی لا آیا۔ اوتھوں راہ چوں بھج آیا پچھاں نوں، اودوں 2 منٹاں پچھوں فون آ گیا۔ راہ چوں کی، میں تے چلا گیا سی بازار۔ بازار کنا؟ ٹوٹلی بازار دے ایتھوں 3 منٹ لگدے نیں میرے گھروں بازار جاندے، 3 منٹ، ٹھیک ہے۔ تے میں بازار دے پہنچن والا سی، صرف پہنچنا، کالونی والے پل تک پہنچ گیا سی۔ ہن ساڈی ماں نوں پتہ ہے کالونی والا پل کتھے، ٹھیک ہے، پل توں وی فروٹ ملدا۔ میں اوتھوں فیر میں واپس آ گیا۔ تیرا کم سی مینوں فون کر لیندا وی کچھ لے آواں یا نہ لے آواں۔ چلو تھوڑا لے آؤندا سی تاں کھانا سی نا۔ تے چلو جانے من، لیا دینے، ہور دسو، غصے والی کیہڑی گل آ؟ ہن موڈ تہاڈا، موڈ اپنا آف ہویا پیا، موڈ اپنا آف ہویا پیا، پیسے لگ گئے نا، ادھر آرڈر ہو گیا ہے، موڈ اپنا آف ہویا۔ تے کوئی نہیں، تہاڈا پت کھا لے گا، کیہڑی گل اے؟ او کیہڑی گل اے، میں کھا لاں گا، ٹینشن نہیں لینی، ہم سب کھا لیں گے، جو بھی آئے گا ہم سب کھا سکتے ہیں۔ اتنی شکتیاں ہیں ہمارے جسم میں، اتنی طاقتیں رکھی ہوئی ہیں ہم نے سنبھال سنبھال کے، خاتون۔ گائز، ویکھو نا۔ گائز، واہ واہ، بڑا تکھا ہی کھچ کے کہیا گائز۔ فکر، گائز، واہ، ایہہ گائز کی ہوندا اے؟ نہیں، کوئی دھیاں پتراں آکھو تسی، کی گائز؟ نہیں، گائز کی ہوندا بھئی؟ نہیں، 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 بھین بھرا ہوندا، دھی پتر ہوندا، کی گائز؟ ایہہ گائز کتھوں؟ نہیں، گائز ایجاد کیہنے کیتا؟ مینوں دسو، ایہہ گائز دا مطلب کی؟ گائز، واہ، بڑا کروڑ کے کڈھیا، گائز، گائز۔ اچھا، میری گل سن وے، ایویں توں شکار بنائی رکھنا۔ ہاں جی۔ ہاں دوستو، میری گل سنو کہ مہمان گھر آن تے بندے نوں کنی خوشی ہوندی اے، تے نالے فیر مہمان وی چہیتے جیہے ہون، تے اوہ آ رہے سی تے مینوں بڑی خوشی ہوئی کہ ماں نوں ملن آئے نیں، آ رہے آ۔ تے میں اس واسطے کدی کچھ کر، کدی کچھ کر، صفائیاں سفوئیاں کر، بھج بھج کے ادھر ادھر، تے آرڈر we کر دتا۔ لیکن ہن اوہناں نوں کوئی ایمرجنسی ایسی بن گئی آ، ہن میں کی کر سکدی آں؟ اللہ ولوں آئی، اوہناں دے نصیباں چ نہیں ہیگا، سو اسی 2 دن رکھ کے کھا لاں گے، ایہی اے نا۔ چلو پھر کیا ہوا اگر ایسا ہو گیا۔ تے چلو، اوہ نا، کی اوہدا نام اے، میں لیا دینا جو لے کے آؤنا ہن بازاروں۔ رحمت ہوندی اے ایہدے وچ، میں غصے نہیں ہیگی، نہ مینوں دکھ ہیگا اس چیز دا۔ دکھ ایہہ آ کہ وی اوہ آ نہیں سکے، آ نہیں رہے۔ کہندے ٹائم بہت تھوڑا وا ایتھے، سانوں اجے لگ جانے 2 گھنٹے، فیر رات ہو جانی۔ چلو کوئی مسئلہ نہیں، مینوں تسی دسو کی لے کے آؤنا، میں بازاروں لیا دینا۔ میں اگے مذاق لگا سی، ٹھیک اے، کیلے، انگور، سیب لے کے آنے نا بس۔ تے فروٹ ہی لیاؤنا سی۔ تے فروٹ میں لیا دینا۔ ددھ ہن پیا وا دو۔ ددھ اونا کو تے پیا اے اپنے جوگا، آپاں تے چاہ ہی پینی، دو بندے نیں، کنی کو چاہ پی لیں گے، ٹھیک اے؟ چار کپ چاہ تے پی لاں گے، اٹھ پی لاں گے، 10 پی لاں گے، بس اینی کو پی لاں گے، ہور آپاں کنی پینی اے؟ تے بس اپنے جوگا پیا اے ددھ، میں اوہ فروٹ فراٹ لیا نا۔ 7:30 وجے دا دتا سی، اوہناں نے کہیا اسی 7:30 کو وجے تک پہنچ جاواں گے۔ تے اوہنوں کینسل کرا دیندے آں، اوہ اجے ٹائم پیا، اوہنوں کینسل کرا دیندے آں، کوئی مسئلہ نہیں ہے۔ تے ہن کی کرنا، ہن میں کی کرنا؟ مینوں اک دو کم نیں تے میں فیر جانا اک دم بازار، ٹھیک ہے۔ ہن میرے دوسرے کم نیں، میں اوہ جا کے نبیڑ آواں۔ تسی کہنا چڑھ کے بھائی ایتھے کیوں بہہ جاندا؟ ایتھے بھائی ایہہ بڑی شکتیاں والی جگہ ہے۔ ایتھے بہہ کے تسی انج ہی لتاں کرنیاں نیں۔ ایک منٹ یار، میری بات میں مت بولا کریں نا، آپ ایسے کیوں کرتی ہیں میری چہیتی ماں؟ بھولے، ناراض نہیں ہوتے؟ نہیں، میں نہیں بولنا۔ اوئے ہوئے ہوئے یار، کیوں ناراض ہوندی اے پھلجھڑیے؟ بولو تے سہی، دسو، فرماؤ، حکم کرو سر، میرے آقا، حکم کریں۔ زندگی چ کوئی خوشی آؤن لگدی اے نا، تاں آؤن توں پہلے پتہ نہیں نظر لگ جاندی کسے دی۔ دھم تنا نا نا، دھم تنا دھم تنا دھم تنا، تر را، گڈیاں رکھیاں دو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اینوں تاں کرو منہ گلاب سوہنیے۔ میری ویڈیو ویکھن والیو، میری فیر تہاڈے اگے ریکویسٹ آ کہ جنہے نہیں نا اینوں سبسکرائب کیتا، اوہ سبسکرائب کر لو تے چھیتی چھیتی ہیلپ کرو، کوئی کوٹ تاں چڑھاؤ تے میں گڈی توں بغیر جا نہیں سکدی کتے وی۔ کوئی ماڑی گڈی میں تہانوں لے دیاں گا، گڈی the tension نہیں۔ کوئی لین جو کہ ہو جائیے، کوئی گڈی تہانوں لے دیاں گا۔ نہیں، نہیں، گڈی تہانوں انشاءاللہ لے دیاں۔ بچے نہیں آئے تے میں مینوں تسی صرف 6 مہینے the time دے دیو، انشاءاللہ 6 مہینیاں دے وچ تہانوں گڈی 6 مہینے وچ میری آپ دی پوری ہو جاوے زندگی تے فیر گڈی نوں ڈیکھدی رہواں۔ زندگی بڑی خوبصورت ہے۔ تسی کہنا اج تہاڈا بھرا سنگر بنیا، تہاڈے بھرا دا موڈ اچھا، باہر موسم اچھا، تہاڈا بھرا صبح صبح اٹھیا۔ نیند بھاویں میں گھٹ ستا، اکھاں دے حلقے تہانوں نظر آ رہے نیں، 3 وجے سوں کے 6 وجے اٹھیا، لیکن فیر وی فریش ہے۔ فریشنیس آنی چاہیدی ہے۔ تسی اندروں تہاڈا سول، تہاڈی روح فریش ہونی چاہیدی۔ اپنی روح نوں تر و تازہ کرو۔ مینوں لگ گئی ہے بھکھ، مینوں کھان نوں دیو کچھ۔ بھکھ لگ گئی تے مینوں کوئی چنگی چاہ بنا کے پیاؤ۔ چاہ نہیں، پہلے میں روٹی کھاواں گا۔ میں کچھ نہیں۔ اپن روٹی کھائے گا، اپن کا پیٹ کے اندر چوہا دوڑ رہا ہے، اپن کا پیٹ کہہ رہا ہے برم، برم، برم۔ کچھ نہیں، نہ کھاؤ۔ اپن کا پیٹ بھلا کیسے کر رہا ہے ایسے؟ ادھر سنیں، سنیں۔ ہے، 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 لسن، کر رہا ہے برم، برم، برم۔ آ گڈی سٹارٹ ہون لگی اے، گڈی سٹارٹ ہون لگی، گئی اے، گئی اے، گئی اے۔ چلو جی یار، روٹی شوٹی پکا دے مینوں، ٹھیک ہے، مینوں لگی اے بھکھ، میں روٹی شوٹی کھاواں۔ ٹھیک ہے جی، امید ہے کہ آپ کو ویڈیو اچھی لگے۔ ویڈیو اچھی لگے، ویڈیو کو لائک، شیئر، کمنٹ، چینل کو کر کے سبسکرائب۔ میں ابھی نیند میں ہوں، میں جھول رہا ہوں، میں گر رہا ہوں، مجھے پتہ نہیں کیا ہو رہا ہے، میں نے آج پی ہوئی ہے، میں ایسے ایسے کر رہا ہوں بس۔ اوکے، بائے بائے۔ اگر آپ لوگ چاہتے ہیں کہ میں جی بیبے کے اوپر کروں کوئی پرینک، کوئی مزے مزے کے، آپ لوگوں کو مزے آنے چاہیے، تو کمنٹ سیکشن کے اندر آپ نے کافی سارے ٹاپک بتا دینے، ان میں سے جو مجھے لیے پاسیبل ہوا، کیونکہ ہم لوگ گھر کے اندر دو بندے، میرے پاس کوئی کیمرہ مین نہیں ہے، میرے پاس کوئی ایسی جگہ نہیں ہے کہ میں کیمرہ چھپا کے کوئی چیز کر سکوں، اس لیے آپ نے مجھے اچھے اچھے پرینکس بتانے ہیں۔ انشاءاللہ کوشش ہے، امید ہے کہ میں ان کو پورا کر سکوں گا، آپ کی امیدوں پہ پورا اتروں گا۔ اور آپ لوگوں نے مجھے سجیسٹ کرنا ہے کہ جی ہم نے یہ یہ والے پرینک کرنے ہیں اور وہ والے والے پرینک میں کروں گا انشاءاللہ۔ کیوں نہیں کروں گا؟ کروں گا آپ سب کے لیے۔ اور آپ سب سے ریکویسٹ ہے کہ میرا منی فیملی کا جو ہے انسٹا پیج ہے، ٹھیک ہے، انسٹاگرام کا اکاؤنٹ ہے، سوری، منی فیملی 02 اس کا ہینڈلر ہے، اس کو جا کے فالو کریں۔ فیس بک اکاؤنٹ ہے، اس کو فالو کریں، ساتھ میں سارے لنک ہے، ٹک ٹاک ہے، اس کو جا کے فالو کریں۔ زیادہ سے زیادہ پیار کریں، محبت کریں، اقرار کریں، اظہار کریں، جو بھی کرنا کریں۔ آئے ہے، بائے بائے۔